امت دے غمخار سید الانبیاء محبوب خدا مالک ارض و سما جناب سیدنا محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دلی دعائے اللہ کریم آج جمعۃ المبارک دی ساڑی اس حاضری نو اپنی عظیم بارگاہ دے وچ قبول فرمائے۔ 12 ربیع الاول شریف تاریخ ہے آج نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت بھی ہے تے آج دی تاریخ دے وچ میرے آقا دا وصال شریف بھی ہے۔ تو میرا دل کردہ ہے کہ گلاں ولادت دیاں کردے رہے ہیں سندے رہے ہیں تے انشاءاللہ ہوندیاں رہنیاں نے۔ آج میں اہل سنت و جماعت دا عقیدہ بھی بیان کر دیا تے اپنے آقا دا وصال بھی بیان کر دیا۔ پہلے ایک گل یاد رکھ لو کہ ساڈا عقیدہ ہے کہ ساڈا نبی زندہ ہے۔ ایڈی ہولی سبحان اللہ تے نہیں نا گل بننی اچھی کو بدرا سبحان اللہ۔ میں بھی تے تواڈے نال ہی سانا نعرے مارنے ہیں تے کی کیتا ہے آپاں اے جڑے غلام ہوندے نے نا سچے وہ تے تھکدے ہی نہیں ہوندے، ذرا ذوق نال کہو سبحان اللہ۔ جسم تھک جائے تے پاویں تھک جائے پر دل دا جڑا جذبہ ہے وہ جوان ہی رہے گا۔ رہن دو سبحان اللہ کو ذرا اے پکھا رہن دو بند کر۔ میں کی گل پہ کردا سا کہ جسم تھکے تھکدا ہے تے تھکے لیکن دل دے جذبات جڑے نے وہ نہیں تھکن گے، وہ مدب نہیں پین گے۔ اس واسطے سبحان اللہ کہو نا ذرا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم۔ میرے آقا نے فرمایا میرا دنیا تے آنا بھی تواڈے واسطے بہتر ہے تے دنیا تو پردہ فرمانا بھی تواڈے واسطے بہتر ہے۔ ساڈا یہ عقیدہ نہیں ہے کہ نبی پاک مر گئے، یہ ساڈا عقیدہ نہیں ہے، نہ ساڈی زبان زیب دے سکتی ہے۔ سرکار نے پردہ فرمایا ہے۔ کی فرمایا ہے؟ او موت دا پردہ سی، پردہ جڑا اوڑ کے میرے آقا آج بھی زندہ نے۔ بظاہر جویں سرکار دی حیات طیبہ مبارک سی، جویں حضور صحابہ کرام دے اندر بیٹھ دے سن، جلوہ گری فرمان دے سن، تبلیغ فرمان دے سن۔ حضرت سیدہ فاطمہ تزارہ آپ دے کول بیٹھ کے باتاں سن دیاں سن، آپ نے ازواج مطہرات شادیاں کیتیاں، نکاح فرمائے۔ ایک بظاہری زندگی سی، اے زندگی نبی کریم علیہ السلام دی تے پردہ پہ ہے موت دا، تے موت دے پردے دے پرلے پاسے سرکار اج بھی زندہ بھی نے، مدد کردے بھی نے، مدد فرماندے بھی نے، گناہگاراں دی خبر بھی رکھ دے نے۔ گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ پردہ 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 ساڈا عقیدہ نہیں کہ ساڈے نبی مار کے مٹی ہو گئے، انہاں دیاں ہڈیاں ہی نہیں ملدیاں معاذ اللہ۔ او تے اج اگر قبر کھول لی جائے، او بھائی اے تو عقیدہ نبی دے بارے رکھیا ہے، اہل سنت والیاں کولو پوچھ۔ ساڈا عقیدہ ہے نبی تے نبی رہے، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ تو تے ہڈیاں دے گلن دی گل کرنا ہے، ساڈا عقیدہ ہے میرے نبی پاک دا سچا غلام ہوئے، ہڈیاں تے دور رہیاں، حضور دا غلام ہوئے تے کفن میلا نہیں ہوندا، تے ہڈیاں تے بڑی دور دی گل ہے۔ مٹی نے کی آکھنا ہے اے تانوں دس دیاں، لیکن ایک گل یاد رکھنا، نبی پاک دا جدو وصال ہویا
بہت رونا ہویا، صحابہ اکرام بڑا روئے۔ کس گل تے روئے؟ کس گل تے روئے؟ لوکی یہ گلاں کر کے آندے ویکھو جی صحابہ تے روندے پھردے سن تے تسی جشن مناندے ہو، تسی خوشیاں مناندے ہو۔ صحابہ کس گل تے روئے؟ صحابہ اس گل تے نہیں روئے کہ نبی پاک مر گئے، صحابہ اس گل تے روئے کہ سرکار ہن پردہ فرما گئے نے، جویں اگے محبوب دا دیدار کردے ساں ہن اوویں دیدار نہیں ہونا۔ جویں سرکار ساڈے کو لگے آ کے تشریف فرما ہوندے سن، آقا ساڈیاں گلاں سندے سن، ساڈے نال گفتگو فرماندے سن، جویں کہ اسی آپس دے اندر محبوب دے نال بیٹھ کے باتاں کر لیندے ساں، دکھ سنا لیندے ساں، سرکار دیدار کروا لیندے سن۔ زندہ تے حضور اج بھی ہیں، بس پردہ جڑا پیا ہے نا، پردہ اس پردے دی وجہ تو حضور دے اصحاب بھی روئے نے، اہل بیت بھی روئی ہے، نبی پاک دے غلام بھی روئے نے، چاہن والے بھی روئے نے، زمین والے روئے نے۔ ایک گل یاد رکھنا، فرشتیاں نے آسمانہ تے خوشیاں کیتیاں نے اور میرے آقا دی روح دا استقبال کیتا ہے۔ یعنی کہ انج کر لئیے، ایک او بارہ سی جدوں زمین والیاں تے کرم ہویا، ایک او بارہ سی جدوں آسمان والیاں نے خوشیاں کیتیاں۔ مرحبا یا رسول اللہ، اے اللہ دے رسول مرحبا، خوش آمدید، تہاڈی روح دا استقبال کر رہے ہیں کہ تسی آسمانہ دی طرف تشریف لے آ رہے ہیں۔ اے بنیادی گلاں، اے جڑی میں گراؤنڈ بنائیے اے بھولنی نہیں تسی۔ ساڈے آقا اج بھی کی نے بولو زندہ، پر پردہ فرمایا آقا نے، کی فرمایا بولو؟ پردہ فرمایا۔ او جدائی محبوب نے جڑی دیتی، اس جدائی دے داغ ایسے داغ سن کہ جن نے کئی صحابہ نو بے ہوش کر دیتا، کئیاں تے غشی تاری ہو گئی۔ نبی پاک علیہ السلام دا ہجر سی آخر، میرے کریم محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنایا ہے۔ میرے آقا نے فرمایا حیاتی خیر لکم ومماتی خیر لکم۔ میرے کریم محبوب نے فرمایا میرا دنیا تے آنا بھی تواڈے واسطے رحمت ہے، میرا دنیا تو جانا بھی تواڈے واسطے رحمت ہے۔ آنا سرکار دا رحمت کیویں وے؟ میرے آقا تشریف لے کے آئے، دنیا تے مبعوث فرمائے گئے۔ میرے آقا نے ایتھے آ کے گناہگاراں دی اصلاح فرمائی ہے، انہاں دے گناہ پاک کر کے میرے سونے نے جنت دا راہ وکھایا وے۔ اے تے ہویا سرکار دا آنا ساڈے واسطے بہتر ہے، محبوب دا جانا کیویں بہتر ہے؟ میری سرکار نے فرمایا میرے قبر دے وچ میرے امت دے اعمال میرے تے پیش کیتے جان گے، میں چنگے عمل ویکھ کے خوش ہوواں گا تے برے عمل ویکھ کے اپنی امت واسطے دعاواں کر کے رب کولوں معافیاں لئی جاواں گا۔ میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا آپ دا آخری وقت بداغری حوالے دے نال میرے آقا دیاں او جدائی، او محبت والیاں محفلاں، او محبت والیاں مجلساں، صحابہ کرام جدو آقا دے کول بیٹھ دے سن ان وقت انہاں دی جدائی دا آ گیا وے۔ میرے نبی کریم علیہ السلام علیل نے سرکار بیمار اینے نے، ام المومنین فرما دیا نے آقا نو بخار نہ وے کہ اگر کچی روٹی آپ دے جسم تے پا دیتی جاوے تھوڑی دیر بعد او بھی پک جاندی ہے۔ میرے نبی کریم علیہ السلام غشی دے عالم دے اندر نے، کدی سرکار اکھاں بند کر لیندے نے، کدی میرے آقا اکھاں کھول لیندے نے۔
حضرت جناب عائشہ تو صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے آقا دا سر انور اپنی گودی دی اندر رکھ کے پیار کر دیاں نے پیاں سرکار دے مبارک پشانی تے دبا رہیاں نے نبی کریم علیہ السلام دی ایک زوجہ حضرت ام المومنین جناب ام سلمہ رضی اللہ تعالی عنہا میرے آقا دی تمارداری واسطے میرے نبی پاک دا پتہ کرن واسطے سرکار دی طبیعت دی کیفیت معلوم کرن واسطے کر دے اندر آئیاں نے ویکھیا کہ میرے آقا دیاں اکھاں بند نے سرکار دیاں مبارک اکھاں بند نے لیکن ہونٹ ہل دے نے پہ لب حرکت پہ کر دے نے اکھاں مبارک بند نے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى والے ہونٹ حرکت پہ کر دینے بی بی پاک کہندیاں نے میرے دل وچ خیال آیا بیمار بندہ بخار دی اندر پتہ نہیں کی بول جاندا وے میرا نبی اس حالت دی اندر کی یاد پہ کردا ہے میرے سرکار کی پہ بول دینے میں کن قریب کراں حضرت ام سلمہ فرما دیا نے میں جدوں کن قریب کیتا میرے آقا دے منہ مبارک دے وچوں آواز پئی آندی سی یا اللہ میری امت نو معاف کر دے یا اللہ میری امت نو معافی عطا فرما میرے آقا دعاواں پہ کر دینے اکھاں سرکار دیاں بند نے امت واسطے دعاواں کر دینے پہ یا اللہ قیامت والے دن میری امت نو ذلیل نہ کری میری امت دا حساب دجیاں دے سامنے لے کے میری امت نو ذلیل نہ کری حضرت ام سلمہ نے جدوں ایک گل سنی فرت محبت نبی پاک دا پیار امت دے نال ویکھ کے جناب ام سلمہ دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے آپ جدوں روئیاں نے میرے آقا نے اکھاں کھول کے فرمایا ام سلمہ کیوں پی رونی ہے آقا کوئی کسے نو یاد کردا ہے کوئی کسے نو یاد کردا ہے جدوں کسے دا ویلا دنیا تو جان دا ہوندا وے باپ کہندا ہے میرے بچیاں نو بلا لو میں وصیتاں کرنیاں نے کوئی کہندا ہے میرے پائیاں نو بلا لو کوئی کہندا ہے میری بیوی نو بلا لو صدقے جاواں سونیاں اس وقت دے اندر اگر یاد فرمایا وے تے اپنی گناہگار امت نو یاد فرما میرے کریم محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارکہ وسلم نے آپ جدوں ایک گلاں کر دینے پہ تھوڑی دیر تو بعد حضرت علی شیر خدا مولا علی کون علی حیدر کرار علی محبوب سرکار علی شیر پروردگار علی حضرت مولا علی آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ کے بیٹھ گئے آقا دے کول آ کے بیٹھ گئے میاں عبدالغفور صاحب تھوڑا قریب آ جاؤ چاچا جی تسی بھی اتنے ذوق والے بندے جڑے ہونا وہ ذرا قریب آ کے بیٹھا کرو سبحان اللہ کہو اے تانوں مثال دے دیا جیڑی سواری سمیں انہوں ڈرائیور فرنٹ سیٹ تے نال نہیں بہن دیندا کیونکہ ڈرائیوری دا اصول ڈرائیور کہندا بھی ایتھے بہنے تے جا کے بہ تے اے بھی فرنٹ سیٹاں نے ایتھے بھی جڑا بوے جا کے بوے سبحان اللہ گل سمجھ آئیے میں کی کر رہے ہیں حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین سرکار دے نال ایک گلاں کر رہی ہیں تے حضرت علی آئے آ کے نا نبی پاک دے کول آ کے بہ گئے میری سرکار نے فرمایا علی خیر ہے عرض کیتی آقا تھوڑی دیر پہلے میں ایک خواب ویکھیا ہے جس خواب نے مینوں پریشان کر دیتا ہے میرے آقا نے فرمایا بول علی کی خواب ویکھیا ہے عرض کیتی آقا میں ویکھیا کہ میں جڑی زرہ پائی سی نا جڑی زرہ پائی سی وہ زرہ ٹوٹ گئی ہے تے ٹوٹ کے ڈگ پئی ہے
میری سرکار نے خواب سن کے فرمایا علی تیرے خواب دی تعبیر ہے یا کہ تیرا ویر محمد دنیا تو جان والا ہے۔ اللہ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا تیری تعبیر ہے۔ حضرت علی نے سنیا سرکار ورگا جنوں حضور اپنا بھائی آکھن، جدو حضرت علی نے سنیا جدائی دی گل آپ دی آنکھاں دے وچوں آنسو آ گئے۔ میرے نبی کریم علیہ السلام دے غلام جیڑا جیڑا بھی آقا دی گل سندا وے روندے کیوں نہ؟ عارف کھڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ٹر گئے نے دل دار دلاں دے وطنوں چک مہارا ساری بستی سنجی دس دی کنڈ کی تی جد یارا۔ حضرت مولا علی دیاں اکھاں دے وچوں آنسو نے آلے انیاں گلاں پیاں ہوندیاں نے کہ حسنین کریمین حضرت امام حسن تے امام حسین آ گئے نے، آ کے سلام کیتا نانا جی سلام ہوئے۔ میرے آقا نے دوواں بچیاں نو اپنے سینے نہ لگا لیا، میرے نبی دے وصال دا وقت ہے، میرے نے چہرے تے بوسا دیتا سی جدوں شہزادے پیدا ہوئے۔ حسین پاک نو سرکار نے سینے نہ لگایا، میرے آقا دی مبارک نظر کربلا دا میدان ویکھ دی پئی، میرے سونے کریم نے سینے نہ لگایا تے پیار کیتی جا رہے نے۔ شہزادے دوویں شہزادے عرض کر دے نے نانا جی اسی بھی ایک خواب ویکھیا وے۔ میرے آقا نے فرمایا کی خواب ویکھیا ہے؟ عرض کیتی اسی بھی ایک خواب ویکھیا وے کہ اسی ایک تخت تے روندے جا رہے ہیں، تخت جا رہا وے اچھا اچھا، اسی نال روندے جا رہے ہیں۔ میرے آقا دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے۔ فرمایا میرے بچیو تسی اپنے نانے دی چار پائی دے نال روندیاں جانا ہے۔ فرمایا تسی جڑا خواب ویکھیا وے تسی اپنے نانے دی چار پائی دے نال روندیاں جانا وے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے کیفیت وصال والی ہے، دنیا تو جان دا ویلا وے، جیڑا بھی آندا وے جیڑا بھی سندا وے وہی رون لگ پیندا وے۔ بالآخر میرے نبی پاک دی او لخت جگر جنوں سیدہ کائنات کیا جاندا وے، جنوں حضرت سیدہ خاتون جنت کیا جاندا ہے، حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا بھی آ گئیاں نے۔ ایک کون فاطمہ میں اگے آندیاں سن تے میرے آقا محبت وچ اٹھ کے کھڑے ہو جاندے سن۔ واہ سیدہ تیرا مقام، میرے آقا محبت دی اندر اٹھ کے کھڑے ہو جاندے سن۔ اج سرکار دی طبیعت کمزور ہے، بدآخری کمزور ہے، میرے آقا دے کولوں اٹھیا نہیں جا رہا۔ جدوں بیٹی داخل ہوئی ہے میری سرکار نے فرمایا فاطمہ اج اے نہ سمجھی کہ میں جان کے نہیں اٹھیا۔ فرمایا نیتیے اج میرے کولوں اٹھیا نہیں جاندا، نہیں تے میں تے محمد اپنی تھی نو بھی تے دجیاں دیاں بھی تیاں نو عزتاں دین واسطے میری سرکار نے فرمایا اے میری لخت جگر فاطمہ، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ قریب آئیاں نے عرض کر دیا نے ابا جی میں بھی ایک خواب ویکھیا وے۔ میری سرکار نے فرمایا میری بیٹی بول تو کی خواب ویکھیا وے؟ ابا جی میں ویکھیا وے کہ قرآن پاک میرے ہتھاں دے اندر اچانک قرآن میرے ہتھاں دے وچوں غائب ہو جاندا وے۔ میرے آقا نے فرمایا فاطمہ تک لے اپنے باپ دا رج رج کے چہرہ، فرمایا کر لے دیدار اپنے بابل دا۔ میری سرکار نے فرمایا اے بیٹی فاطمہ تھوڑی دیر تو بعد تو
یتیم ہو جانا میں۔ میری سرکار نے محبت والیاں گلاں فرمائیاں۔ سیدہ پاک عرض کر دیاں نے ابا جی آلے تھوڑی دیر ہی ہوئی ہے امی خدیجہ الکبریٰ دا انتقال ہویا وے، آقا تسی بھی میں نو چھڑ کے چلے ہو سونے ہاں، پہنا نو ویرہ دا سہارا ہندا وے، آقا میرا تے ویر بھی کوئی نہیں، سونے ہاں میں نو کدہ سہارا ہوئے گا۔ میری سرکار نے فرمایا رحمت والے باپ دیتی ہیں، اللہ دی رحمت تیرا سہارا رے۔ میرے آقا دے اوے لوگو سرکار دے وصال دیاں گلاں سنو، میرے نبی دی رحلت دا وقت، اس وقت کی کیفیت، اس دی دی کیفیت کوئی کی بیان کر سکتا ہے جن دے سامنے باپ جا رہے ہیں دنیا کو، انہاں یاران دی کوئی کیفیت کی بیان کر سکتا ہے۔ میرے آقا نے فرمایا پھر الفاظ ویکھو، حضور نے فرمایا فاطمہ ایک گلاں ہو رہی نے، سیدہ پاک عرض کر دیا نے ابا جی جدو رون لگ پئیاں نا تے میری سرکار نے فرمایا فاطمہ ذرا کان قریب کر۔ حضرت بی بی فاطمہ نے کان قریب کیتا، فرمایا میری اہل بیت دے وچوں قبر وچ سب تو پہلے تو مینوں ملیں گی۔ وہ نبی پاک علیہ السلام دے وصال تو بعد صرف 6 مہینے حضرت بی بی پاک زندہ رہیاں، اور کتاباں والے لکھ دینے کہ سیدہ پاک روندیاں رہیاں۔ اللہ اکبر۔ نبی کریم علیہ السلام دا آخری وقت ہے، میں تانوں پہلے عرض کیتا ہے نا کہ سرکار دا آنا بھی ساڑھے واسطے خیر تے نبی پاک دا جانا بھی ساڑھے واسطے خیر، لیکن اس وقت دے جڑے لوگ سن انہاں نوں جدائی دا دکھ سی۔ میرے کریم محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اے ساریاں بتائیاں، ان اگلی گل سنیا جدرا، اللہ پاک نے حکم فرمایا پہلے آسمان تے ایک فرشتہ ہے جدا نام حضرت اسماعیل علیہ السلام ہے، او بڑیاں دعاواں کردہ سی انہیں معراج دی رات جدو میرے آقا تشریف لے کے گئے پہلے آسمان تے، انہیں میرے سرکار دا دیدار کیتا تے ادوں دا حضور دا دیوانہ ہو گیا سی، دعاواں کردہ سی یا اللہ ایک واری پھر دیدار محبوب دا عطا فرما، اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی والے کا، پڑھئے اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی اللہ پاک نے ہن جدوں ملک الموت علیہ السلام نو حکم فرمایا کہ نبی کریم علیہ السلام دی روح قبض کر کے لے آؤ، ادوں حضرت ملک الموت علیہ السلام دے نال نال اللہ پاک نے اے بھی حکم حضرت اسماعیل علیہ السلام نو فرمایا جا او دے تھلے 1,00,000 فرشتہ ہے، ہر فرشتے دے تھلے 1,00,000 فرشتہ وے۔ اللہ پاک نے فرمایا اسماعیل بڑیاں دعاواں کردہ سیں میرے یار دے دیدار دیاں، ملک الموت جا رہا وے، نال جبرائیل علیہ السلام بھی جا رہے نے، نال تو بھی اپنے فرشتے لے جا، میرے یار دا دیدار بھی کریا تے نالے سونے دی روح نو پروٹوکول دے کے آسمان دے لے۔ ان اے دیدار کرنے والا پتہ لگا میری سرکار دے عاشق صرف زمین تے ہی نہیں، ہائے ہائے حضور دے محب سرکار دے دیدار دے عاشق صرف زمینہ تے ہی نہیں بلکہ آسمان تے بھی محبوب دے عاشق نے۔ ایک گل نمی تے نہیں، یہ تے بڑی منی ہوئی گل ہے کہ کائنات دی ہر شے میرے آقا دی دیوانی ہے، سبحان اللہ کا بنا۔ خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، پڑھئے
رب فرمایا تیرے نے عرش والے فرش والے دیوانے. اے جملہ ذرا پھر پڑھو تے سمجھ کے پڑھو. عرش والے فرش والے. اللہ پاک کی فرماندا ہے میں شارگ تو بھی اقرب ہاں تو جانا تو بھی ہے نیڑے. میں شارگ تو بھی اقرب ہاں تو جانا تو بھی ہے نیڑے. جو دل نے سینے اندر ٹھکانے سارے. جو دل نے سینے اندر ٹھکانے سارے. اچھا دوستو نعت شعر ایک ذوق ہے لیکن میں گل لگے لے کے چلنا. فرشتے آ گئے ہن اللہ پاک نے ادب سکھایا سی. فرمایا بغیر پوچھے میرے یار دے گھر نہیں جانا. بغیر اجازت دے میرے محبوب دے گھر نہیں جانا. ادھر ویکھیا جے ہن ہے اسرائیل ہے ملک الموت علیہ السلام تے لبادہ اوڑیا پینڈو صحابی دا عربی دا لبادہ اوڑیا تے عربی دے لبادے وچ لباس وچ آیا دروازے تے. اے میرے محبوب دی شان ہے. ملک الموت کسے کو پوچھ کے نہیں آندا پر ایسی بارگاہ ہے کہندے کہ بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. قدر والے نو پتہ ہے. دروازہ کھڑکایا لباس عربی دا تے وجود ملک الموت علیہ السلام دا. ہن اللہ پاک نے فرمایا سی بغیر اجازت دے نہیں جانا تے لین بھی روح آیا. نبی پاک علیہ السلام دی دروازہ کھٹکھٹ آیا. اندروں آواز آئی بی بی پاک پردے دی اوڑ دے وچ بولیاں کون انہیں آکھیا میں عربیاں میں نبی پاک علیہ السلام دے نال ملاقات کرنی ہے میں سرکار دی زیارت واسطے آیا ماں. سیدہ پاک نے فرمایا مڑ جا چلا جا پھر آئی میرے ابا دی طبیعت بڑی خراب ہے. میرے ابا جان دی طبیعت بڑی علیل خراب دا مطلب اے آ میرے ابا جان دی طبیعت بڑی کمزور ہے. اے واپس چلا گیا آسمان دی طرف نہیں گیا اگے بغیر پوچھے دے بھی نہیں آیا. مدینہ پاک دیاں گلیاں دے اندر سیل کرن لگ پیا یعنی کمن پھرن لگ پیا. ذوق کہندا ہے پاویں ملک الموت علیہ السلام ہے پاویں فرشتہ ہے پر اے دی محبت نے بھی اینو آکھیا ہوئے گا چل تھوڑی دیر بعد تے آنا ہی ہے جیڑا وقت گزارنا میں اونا گلیاں دا دیدار کر لئیے اونا گلیاں دا دیدار کر لئیے جن اللہ زندہ زندہ ایڈی محبت نال بابے نعرہ لاندے نے میرے نا دا بھی نعرہ لان تے میرے منہ چ بھی نکل آندا ہے زندہ باد. سبحان اللہ کہہ دے ہو. میری محبت کہندی ہے ملک الموت علیہ السلام نے یہ فیصلہ کیتا ہوئے گا بھی چل تھوڑی دیر کدے اور بھی تے بہنا ہی ہے انتظار تے کرنا ہی ہے چل مدینے دیاں گلیاں دے چکر ہی کٹ لینے ہاں. کیڑیاں مدینے دیاں گلیاں نہ جنت کی گلیوں میں دیکھا
پڑھیے نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو مدینے کی گلیوں میں دیکھا. تھوڑی دیر تو بعد حضرت جناب ملک الموت علیہ السلام پھر اوہی لباس دے اندر آ کے دروازہ کھٹکایا. پھر سیدہ پاک نے پوچھیا کون؟ انہاں پھر اوہی جواب دیتا میں عربیاں. سیدہ پاک پھر فرمان لگیاں تینوں اگے بھی آکھیا میرے ابا جی دی طبیعت بڑی علیل ہے، واپس چلا جا. تھوڑی دیر تو بعد آئی تھوڑی دیر تو بعد تھوڑی دیر واسطے پھر جدوں گئے نے پھر ملک الموت علیہ السلام مدینے دیاں گلیاں دے چکر کڈی جا رہے. پھر تھوڑا جا وقت گزار کے کافی وقت گزار کے پھر دوبارہ آئے دروازہ کھٹکھٹایا. جدو تھوڑی جو بلند آواز نہ لاکھیا میں عربیاں میں نبیاں دے سردار نال ملنا ہے. میرے آقا نے مبارک اکھاں کھول کے فرمایا باہر کون ہے؟ حضرت سیدہ پاک عرض کر دیا نے ابا جی کوئی تہاڈا پینڈو صحابی ہے، وہ آندہ میں بڑی دوروں آیا ہاں، میں تہاڈے نال ملاقات کرنی ہے. میرے غیب دان رسول نے فرمایا نیتی یہ پردہ کر لے، اے کوئی پینڈو صحابی نہیں ہے، اے او ملک الموت علیہ السلام ہے جیڑا تیاں نو ماپیاں تو جدا کر دیندا وے، جیڑا پائیاں نو پائیاں تو جدا کر دیندا وے. فرمایا بیٹی اینو میری عظمت دا خیال ہے نالے تیرے پردے دا خیال ہے. صدقے جاواں اے بیٹی اینو میری عظمت دا خیال ہے نالے تیرے پردے دا خیال ہے. نہیں تے اج تک نے کسے دے گھر وڑن لگیاں اجازت نہیں منگی. میرے آقا نے فرمایا اے میری لختے جگر تو تے اپنی نال جنیاں بھی مستورات نے ساریاں ایک پردے دے اندر ہو جاؤ، انہوں اندر آن دی اجازت دے دیتی جائے. حضرت اسرائیل علیہ السلام اندر تشریف لے کے آئے، آ کے رض کر دینے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ. ان ذرا توجہ رکھے آجے میرے نبی کریم علیہ السلام آپ تشریف فرمانے تشریف لے آئے. حضرت اسرائیل علیہ السلام حضور نو سلام کیتا تنال عرض کیتی یا رسول اللہ ان اللہ یقرأ کالسلام. آقا اللہ پاک دا بھی تانوں سلام ہے، رب نے بھی تانوں سلام بھیجیا ہے. ساری کائنات اس محبوب تے سلام کیوں نہ بھیجے؟ رب دی ذات جنوں سلام بھی بھیج دی ہے. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا ہاں بھئی کیویں آیا ہیں؟ سونیا میں اللہ دا حکم لے کے آیا، اگر تسی چاہو تے اللہ تہاڈی زندگی ہور کر دیندا ہے. اے زندگی جڑی گزار رہ جائے، اے زندگی مطلب دنیا تے جس انداز ہے تسی ہیگے جے ہور رہنا چاہو اللہ فرماندا ہے ساڈیاں نعمتاں تہاڈے واسطے، ہور رہنا چاہو تے رہ سکدے ہو، تے جے آنا چاہو تے سونیا میں تانوں لین آیا. کڈا سونا انداز ہے، ہائے ہائے ہائے. کسے اور نال ہے کوئی انج دی گل بات ملک الموت دی؟ او کسے نو پوچھدا ہے بھی بابا جے چن ہے تے چلو کو تینوں 2 دن اور دے دینے ہیں؟ نہیں تے پھر اکو جے کیویں ہو گئے؟ حضرت ملک الموت علیہ السلام عرض کی تھی آقا اگر تسی چاہو اللہ فرماندا ہے تے تہاڈی عمر اسی ودا دینے ہاں تے سونیا جے تہاڈا دل کرے تے میں تے حاضر ہاں. میری سرکار نے فرمایا اسرائیل جی آقا، فرمایا ایک دنیا تے پھر بھی فانی ہے، میں آپ اپنے رب نال ملن دا اشتیاق رکھنا ہوں. میری سرکار نے جانا پسند فرمایا، پردہ فرمانا پسند فرمایا.
حضرت ملک الموت علیہ السلام عرض کی تھی آقا میں حاضر ہوں. یہ گلاں ہوئیاں تو ادھر حضرت جبریل علیہ السلام بھی آ گئے. میرے آقا نے فرمایا جبریل تو کتھے سے؟ سونے اللہ پاک نے میری ڈیوٹی لگائی سی, عرش نو بھی سجایا ہے, جنت نو بھی سجایا ہے, آسمانہ نو بھی سجایا ہے, حوراں تہاڈی راہ وچ کھلوتیاں نے تہاڈا استقبال کرنے واسطے. واہ جبریل, معراج دی رات ہوئے تے تاویں سجاوٹاں جبریل کرے, تے جے رات میلاد دی ہوئے تے تاویں سجاوٹاں جبریل ہی کردا ہے. تے جے سرکار نے آسمانہ تے تشریف لے جانی ہوئے تے پھر بھی سجاوٹاں جبریل دے ذمے. ادھر اے عالم ہے. میری سرکار نے فرمایا اچھا اللہ اکبر, غم سرکار نو ایک کوئی ہے, اس وقت چور کوئی غم نہیں ہے. جبریل نے سلام عرض کیتا, عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری محبت نال میری عقیدت کہن دیئے. جبریل نے بڑے پیار نال عرض کیتی ہوئے گی وَالدُّحَا دے چہرے والیا واللیل دیاں سونیاں زلفاں والیا یاسین دے سونے سیرے والیا. آقا اللہ پاک فرماندا ہے, اللہ پاک فرما رہے ہیں سونیاں کوئی دعا ہوئے کوئی تمنا ہوئے, میرے آقا نے فرمایا دعا تے ایک کوئی ہے. او کیڑی دعا ہے؟ او اپنی امت دا خیال ہے. میری سرکار نے فرمایا مینوں ہور کوئی غم نہیں, میں اپنی امت دے بارے بڑا غمگین ہاں. اللہ پاک نے انعام فرمایا, رب نے فرمایا سونیا پریشان نہ ہو, آجا میں تینوں امت دے بارے بھی خوشخبری سنا دینا وا. مولا کیڑی خوشخبری ہے؟ اللہ پاک نے فرمایا اے میرا سونا جیڑا تیرا امتی مرن تو 1 سال پہلے توبہ کرے گا میں انہوں معافی عطا فرما دیواں گا. جیڑا مرن تو 1 سال پہلے توبہ کرے گا میں معافی عطا فرما دیاں گا. دوستا ذرا دھیان رکھیں, توجہ دماغ ذرا میری طرف رکھیں. میرے نبی دی رحمت ویکھ, میں سرکار دی رحمت للعالمین تو صدقے جاواں. میرے آقا نے عرض کی تھی یا اللہ میرے امتی نو کیڑا کوئی پتہ لگے گا بھی مرن وچ سال پہ آوے, انہوں کیڑا کوئی پتہ لگ جانا ہے. آقا کوئی اور, مولا کوئی اور رحم فرما. میرے آقا نے عرض کی تھی یا اللہ کوئی اور کرم فرما. اللہ پاک نے فرمایا لے سونیا تو اصرار کیتا وے اسی 11 مہینے اور کم کر دینے 11 مہینے دا چٹکا لگا. فرمایا سونیا جیڑا تیرا امتی مرن تو 1 مہینہ پہلے توبہ کرے گا پاویں جڈے بھی گناہ ہون گے شرطے وے سچے دل نال توبہ کر لوے اسی معاف کر دیواں گے. میری سرکار پھر بھی خوش نہیں ہوئے. عرض کی تھی مولا میرے امتی نو کیویں پتہ لگے گا کہ مہینہ رہ گیا ہے؟ میرے امتی نو کیویں پتہ لگے گا کہ انہوں 1 مہینہ رہ گیا ہے؟ گلاں کردیاں دوستو گل کی لمبی کرنی ہے. گل پہنچ گئی موت تک. اللہ پاک نے فرمایا سونیا جیڑا تیرا امتی مرن تو پہلے سچے دل نال توبہ کر لے گا میں انہوں بھی معاف کر دیاں گا. میری سرکار نے پھر عرض کی تھی یا اللہ میرے امتی نو کدوں پتہ لگے گا کہ ہن میرا مرن دا وقت قریب آ گیا میں معافی منگ لواں. میری سرکار نے جدوں اے عرض کی تھی اللہ پاک نے فرمایا لے سونیا کسے نبی دی امت نو اے انعام نہیں ملیا جیڑا کرم تیری امت تے کرن لگا ماں. موت دے فرشتے آ جان, جان نکل رہی ہووے, حلق تک پہنچ گئی ہووے, تیرا امتی بول نہ سکدا ہووے, تیرا امتی پانی نہ منگ سکدا ہووے, لیکن اس وقت بھی دل چگر سچی توبہ کرے گا میں تیرا صدقہ ادو ہی انہوں معاف کر دیں. ایتھے گل نہیں مکی, ذرا توجہ فرمانا. میرے آقا دا پیار ویکھو اپنی امت دے نال. عرض کی تھی یا اللہ جڑا بغیر توبہ دے مر گیا
ہویا میرا امتی ہویا امتی پر مر بغیر توبہ دے گیا، یا اللہ اوندا کی بنے گا؟ ان اللہ پاک نے تے فرمایا سی سونیا سا تینوں خوش کرنا ہے، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اِدھا جواب کی ہے سونیا پھر اجے بھی راضی نہیں ہے تے قیامت دے دن معاملہ اسی سپردی تیرے کر دے مانگے، جنوں آندا جائے گا انہوں اسی جنتی بنا دے جاؤں۔ پھر ذرا کیا محبت نال سبحان اللہ۔ لوگو کیوں نہ منائیے اس نبی دا میلاد، کیوں نہ دے ذکر دیاں محفلاں سجائیے اس خدا پاک دی قسم ایسے وقت کوئی نہیں جے کسی نو یاد رکھ دا جیسے وقت میرے آقا نے سانو گناہگاراں نو یاد رکھا۔ ہائے ہائے حضور پاک نے یاد رکھیا، صدقے جاواں آقا تہاڈی عظمت۔ میرے نبی کریم علیہ السلام نے حضرت جناب اسرائیل علیہ السلام نے فرمایا چل بھی ہن تو اپنا کم کر لیا، اپنا کم کر لیا ہے، پیغام بھی دے دیتا ہے، حکم بھی سنا دیتا ہے، چل ہن تینوں اجازت ہے تو روح لے جا۔ حضرت ملک الموت علیہ السلام روح قبض کرنے لگے، میرے آقا نے تکلیف محسوس کی تھی تے فرمایا پیچھے ہٹ جاؤ، پہلے دس میری امت دی روح کیویں قبض کرے گا؟ میری امت دی روح کیویں قبض کرے گا؟ ملک الموت علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ میں تے سارا ہی چڑھ جانا ہونا ماں، میں تے اینی تکلیف دینا ماں۔ میری سرکار نے فرمایا رب نال پہلے ایوی گل کر کے مینوں دسو محمد اپنی امت واسطے دعا کردا وے میری امت دی روح تکلیف نال نہ نکلے بلکہ سوکھیاں کر کے کڈی جاوے۔ صدقے جاواں ایسا غمخار نبی، ایسا پیارا نبی، ایسا رحمت والا نبی اگر پیدا ہوئے تے ذکر اپنی امت دا کرے، اگر دنیا تو جائے تے ذکر اپنی امت دا کرے، قیامت والے دن قبر مبارک دے وچوں جدو سرکار نے نکلنا ہے ادوں وی سب تو پہلے میرے آقا نے اپنی امت دے بارے سوال کرنا ہے، پھر سجدہ کرنا ہے تے اپنی امت واسطے کرنا ہے۔ لوگوں وصال مصطفیٰ بھی تانوں بیان کیتا دے، ہجر مصطفیٰ بھی تڑے سامنے رکھیا دے، لیکن ایک گل ایک نچوڑ اندے وچوے کڈ لیا جے۔ رب کعبہ دی قسم ہے جیڑا نبی ساڈا ایتھے خیال ایڈا رکھدا وے او قیامت والے دن سانو پریشان نہیں ہون دے گا۔ او جڑا سونا ایتھے صدا ساڈے کم آیا ہے، جدیاں دعاواں دا صدقہ اللہ پاک نے ایتھے ساڈے تے کرم فرمائے نے، قیامت والے دنوں سونا کیویں ویکھے گا کہ میرا امتی دوزخ دی طرف جا رہا وے؟ او سونا کیویں ویکھ سکے گا کہ میرے گناہگار نو لتر پیندنے پئے؟ بس ایک کام ایسا کرنا میں عقیدہ اپنے سونے نال مضبوط رکھنا میں، تعلق اپنے سونے نال مضبوط رکھنا میں۔ اللہ خاتمہ ایمان تے نصیب فرمائے، اپنے محبوب دے پیار تے سرکار دی رحمت تے ایسی امید رکھو، ایتھے بھی رب خیراں فرمائے گا تے اوتھے بھی۔ لبیک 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 یا رسول اللہ ایڈا پیار گناہگاراں نال، ایڈی محبت گناہگاراں نال، پر گناہگار ہوئے عقیدے دا پیڑا نہ ہوئے، عقیدہ سچا اور سچا ہوئے۔
وہ شعر پڑھیا جاندہ ہے نا، میں بھی آخری شعر پڑھنا وقت ہو گیا ہے. کیوں کرنا ہے فکر یارا ساوی اگیرے دا. سمجھ گیا ہو چاچا جی؟ سمجھ لگ دی پئی. کیوں کرنا ہے فکر یارا ماساوی اگیرے دا. اونوں ستئی خیرانے جدے سائیں مگر ہوئے. ہن مل کے پڑھو، تاڑے کولو بھی سننا ہے. اونوں ستئی خیرانے او جدے سائیں مگر ہوئے. میں مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوئے. ماشاءاللہ. لو جی موگی گل، ٹائم کافی ہو گیا. میں گل شروع اتھوں کیتی سی کہ سرکار دا آنا بھی ساڑھے واسطے بہتر تے دنیا تو پردہ فرمانا بھی. جڑا صحابہ روئے نے نا یار او جدائی دا روئے نے تے او جنہ بھی روئے نے نا سمجھو کہ انہاں دی محبت اس تو زیادہ سی. ہجر تیرا جے پانی منگے ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گے سامنے بے کے. اج درد پرانے چھیڑا سونیا. جے جدائی دی گل کریں تے جدائیاں تے بڑا بڑا کچھ آخ دیاں نے، محبت تے بڑا بڑا کچھ آخ دیئے، لیکن میں گلے کرنا میں پیا آخر کار پھر صحابہ کرام دا بھی او وقتی جدائی سی جیڑی صحابہ کرام نو ہوئی ہے. ایک صحابی حل پہ چران دینے، انہاں نو جدوں خبر ملی ہے کہ نبی پاک وصال فرما گئے نے، کتابہ دے اندر آندہ توجہ فرمایا جے صحابی نے چولی کر لئی، اللہ پاک دی بارگاہ دے وچ دعا واسطے عرض کی تھی مولا جے واقعی خبر سچی ہے پھر میں اینا اکھانو کی کرنا میں جنہاں نو یار دا دیدار نہ ہوئے. یا اللہ جے واقعی میرا نبی وصال فرما گیا وے مولا اکھاں تو دتیاں نے میں تیری نہ شکری نہیں کردہ پر اینا نو واپس للہ میں نبی نہ ہو کہ ساری زندگی گزار لواں گا پر اونا گلیاں وچ اونج نہیں رہ جانا جنہ گلیاں وچ تیرے محبوب نو پھر دا ویکھیا وے.
صحابی دی دعا قبول ہوئی، اللہ پاک نے انہاں دی بنائی واپس لے لئی۔ نبی پاک دے پیار دے وچ ایک سواری سی سرکار دی حضرت یافور، او نبی پاک نال محبت کرن والی سواری، او دا بھی سرکار تو بغیر نہیں سی دل لگدا۔ کتاباں دے وچ آندا ہے او سواری جیڑی سواری نو رب نے اینا شعور دیتا سی، میرے آقا فرماندے سن ابو بکر نو لے کے آ، او ابو بکر دے بوئے تے جا کے دروازے نو دستک دے کے نبی پاک دا پیغام دیندی سی۔ اوے کسے دا دل نہیں لگا میری سرکار تو بغیر، ایتھوں کی اشارہ کردہ چلا جدو حضرت بلال حبشی نو مجبور کیتا گیا بھی اذان سنا، آکھیا لوکو میرے کلو نہیں جو پڑی جانی اذان، میں نبیاں دے سردار دا نالے دیدار کردہ سا، نالے اشہد ان محمد رسول اللہ پڑھدا سا۔ بالآخر حسنین کریمین نے جدو آکھیا آپ دے کہن تے جدو بلال حبشی نے اذان دیتی، کئی سالاں تو بعد بلال دی اذان جدو مدینہ پاک دیاں گلیاں دے اندر گونجی، مدینہ پاک دے بچے ماواں نال لپک لپک کے پوچھدے نے اماں جی بلال دی اذان دی آواز آندی ہے پئی، کیا اللہ دے رسول دا دوبارہ دیدار ہون والا ہے؟ اماں جی کیا اللہ دے نبی بھی تشریف لے آن والے نے؟ حضرت بلال حبشی نے جدو اشہد ان محمد رسول اللہ پڑھیا، سرکار نظر نہیں آئے، غشی کھا کے زمین تے تشریف لے آئے۔ نبی پاک دے پیار دے اندر، سرکار دی محبت دے اندر لوگو ایتھو بھی صحابہ دا عشق ظاہر ہوندا وے، تے نبی پاک دی آمد تے جڑیاں خوشیاں کیتیاں نے اوتھوں بھی سرکار دے غلاماں دا عشق ظاہر ہوندا وے۔ اسی نبی پاک دا ہجر بھی مننے ہاں، سرکار دا عشق بھی مننے ہاں، لیکن ایک نعرہ اسی ضرور لگانے ہاں، تے کادے واسطے لگانے ہاں؟ لوگوں میرا آقا اللہ نے بھیج کے احسان فرمایا وے، جیڑے سونے نو رب نے کل کے خوشیاں منائیاں نے، اسی او دی آمد تے خوشیاں منائیاں نے۔ اللہ پاک توانو تے مینوں عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ